عورتوں تو باہر دے کام کراونا اسلام میں بے غیرتی شمار ہوتا ہے اور ظلم شمار ہوتا ہے. باہر سمجھ لو کی میں کیا ہے. عورتوں تو باہر دے کام کرانا اسلام میں ظلم تے بے غیرتی شمار ہوتا ہے. ظلم اس واسطے یہ سارا بچ آ جاتا ہے. میں دسنا شرم نہیں آتی اس پتر نو. گل سمجھ ادھر ویکو ظلم کیوں ہے. عورت کمزور بدن ہے کہ طاقتور بدن ہے؟ کمزور بدن ہے. کمزور بدن دے اوتے وزن پاؤنے چوکھے کام کراؤنے ظلم ہے کہ انصاف ہے؟ ٹرالے دا مال ٹرک تے پاؤ, ٹرک دا گڈی دے کار دے اوتے پا دیو, برباد ہوے گی کہ نہیں ہوے گی؟ اسلام صدقے جاواں وہ مہربان انصاف والا اس ذات پاک نے عورتاں دے اوتے رحم کیتا. جے میں کمزور بدن بنایا اس آکھیا گھر دا کام کرے, لیڑے دھو لوے. مرد اودے تو ڈنگراں دا کام نہیں کرا سکدا. میرے مولا علی مشکل کشا دا جدوں ویاہ کیتا ہے سید الانبیاء نے اپنی بیٹی پاک نال, آپ نے فرمایا علی باہر دے کام تو کرنے, گھر دے کام میری بیٹی کرے. سبحان اللہ. کر دیتی ونڈ کے نہیں ہوئے؟ اے لانتی جڑے باہر دے کام لیندے اس کمزور. میرے امام المرسلین صلی اللہ علیہ وسلم جدو آخری حج فرمایا ہے بار بار فرماندے سن او عورتاں دا خیال رکھیا جے. میں محمد تواڈو عورتاں دے بارے آنا خیال رکھیا جے, خیال رکھیا جے. لیکن اس قوم نے فرنگی دے پیچھے لگ کے تے پتہ عورتاں نال کی کچھ ظلم زیادتی. او قسم خدا دی کر کے آنا میں ویکھے کسے علاقے چ گیا اوتھے لاوے بڑیاں کھڑیاں. بچہ شرم نہیں آتی پتر نو. ماں تینوں 9 مہینے بھار انہیں چکیا تیرا ظالما, تیرے کول او دا بھار نہیں چکیا جاندا. بھائی ماں نہ تینوں انہیں 9 مہینے چکیا ہے, تو ادی روزی دا بھار نہیں چک سکنا, تو انہوں ٹکر نہیں کھوا سکنا. میرے ورگا دے پتر جمن دی تھان تے او کتا جم لیندی چنگا سی. ساڈیاں نہیں ماواں بہناں صحابہ کرام دے کون نہیں سن, گھر چ رکھ کے تے کما کے مرداں دتا انہاں نوں. اور بغیرتی اس واسطے شمار ہوندا ہے کہ جدو عورت باہر نکلدی ہے کوئی اودہ چہرے دا رنگ ویکھدا ہے, کوئی اودہ قد کاٹھ ویکھدا ہے, کوئی اودے بال ویکھدا ہے, کوئی اگا پیچھا اتوں گلا کردے نے فلانے دی کڑی انج ٹردی ہے, اون دی کمر انج لک انج ہلدی, فلانے انج ہوندا. میرے سید بخاری شریف دی حدیث پا کے سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار نو پتہ لگا فلانا ایک خسرا ہیجڑا سی. ہیجڑا اس ہیجڑے نے گل کیتی ایک صحابی دے نال کہ جدو طائف دا علاقہ فتح ہوئے گا تینوں میں عورت وکھاواں گا. ہیجڑا کہن لگا صحابی نو جدو طائف دا علاقہ فتح ہوئے گا تینوں میں ایک عورت وکھاواں گا. وہ آندی انے وٹاں نال ہی جاندی انے وٹاں نال, ٹھڈ دے وٹ دسن لگ پیا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ صحابی عرض کیتی حضور ہجڑے دی گل کیتی ہے. آپ نے فرمایا خبردار ہجڑیاں دا گھر دے اندر آنا بند کر دیو. کیوں؟ تاکہ کسے دی دھی بہن دا رنگ روغن وضع قطع جسم دی بناوٹ باہر دسے نا. اور ساڈا نبی ایڈا غیرت والا تے ایتھے ہر شے اگلے ویندے کھڑے نے. ایتھے تک لتاں کڈی کھڑی ہے تے وچ بڑی کھڑی ہے فصلاں دے تے ایا کار ہے. مر کے جواب نہیں جے دینا رب نو. وہ کنجر ایک ہے عطا اللہ ملنگ سور دا بچہ ہی, وہ آندا ہے قمیض تیری کالی تے سونے پھلاں والی. وہ دس ہوئے آخر انہیں کسی دی دھی بہن دی ویکھی ہے نا, کوئی پھل ویکھے سو تے پہ آکھدا ہے تے ہور دلیاں دے سنگ اگدے نے جنہاں دے دھیاں بہناں دے رنگ بھی اگلے گنتے کھڑے نے. میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسلم شریف دے حدیث پا کے آپ نے فرمایا اگر کسی دے گھر وچ کوئی بندہ جھاتی مارے وہ اگوں اکھ کٹ دے, فرمایا میں محمد دے نزدیک بے گناہ ہے. سبحان اللہ. جی غیرت والے کلمہ چھڈ دئیے سی, نہیں غیرت اسلام دی پسند آؤندی, نہیں اسلام پسند آؤندا, کلمہ چھڈ دئیے کوئی اسمان ڈگ پینا.
پتہ نہیں کنی دنیا کافر بستی پئی ہے، جے آپ ہو گئے تو کی کم از کم نبی پاک منو تو صحیح، کرو نہ کرو منو۔ کھتری منتا ہے کہ ساڈا نبی جڑا اسلام دے گیا وہ اسلام غیرت والا ہے۔ جیڑی گل کھتری منتا ہے اج کلمہ پڑھنے والے نہیں منتا، مسلمان کہدا ہے؟ رہا مسئلہ ہے جنہاں دی مر جاندی، جنہاں دی مر جاندی، جنہاں دے مر جاندے، جنہاں دے فلان ہو جاندے، اے سکولیاں کول ایک بہانہ، جڑا مر جاندے، جڑے مر جاندے، او میں پوچھنا فرض کرو، فرض کرو، توجہ بھائی، فرض کرو عورت بڑھڑی ہے، ماں ہے، کی ہے؟ اوندا کوئی نہیں، سکولی نو پوچھ لانتی آئے تے کمان جوگی ہے نہیں، ہن آسرا کیویں دیندا؟ یہ دھیان دینا کام کرے آپ تو تے کام جوگی نہیں، ہن کی کرے دا دسو؟ سن اسلام آکھدا ہے پاویں مرد ہوے پاویں عورت ہوے جیدا کرن والا کوئی نہیں، فرمایا حکومت وقت جڑا بیت المال خزانہ ہے او دا فرد بندا او دا خرچہ دے۔ لانتیو تنی کھادی جاندے جے آپ عیاشی بدماشی کمینگی دے اوتے لوکاں غریباں دا مال تنی کھادی جاندے نے، ہن رنا نو آندے نے باہر نکلو تے آپ کماؤ، کھڑ کے